میں لیکھ لکھنا، کیسا بندا اے جواب؟ کوئی فرق پوے تے مینوں دسو۔ جو لائیو، چلو جی، ہو گیا۔ ہاں۔ ہٹا دیا۔ صحیح، صحیح، کوئی نہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ امید اے کہ صحت نال ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال، اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے جناب، پنجابی وسیب توں بندہ ناچیز آن لائن تہاڈے نال حاضر اے۔ ایتھے اپنیاں گلاں ہونیاں نیں پیار دیاں، پریتاں دیاں، اچھیاں اچھیاں نیتاں دیاں۔ جناب، دے بابرکت نام توں کریے اج دے پروگرام دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان اے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا اے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، جیہڑا 70 ماواں جتنا پیار کردا اے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے، دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے، پردے پاون والا۔ اور مر مر اک بناون شیشہ، مار وٹا اک بھندے، دنیا اتے تھوڑے راہندے قدر شناس سخن دے۔ ربا جے ویکھاں میں عملاں ولے، کجھ نہیں میرے پلے، اور جے ویکھاں تیری رحمت ولے، مڑ بلے، بلے، بلے۔ اول حمد خدا دا ورد کیجے۔ عشق کیتا سو جگ دا مول میاں، پہلے آپ ہی رب نے عشق کیتا، معشوق ہے نبی رسول میاں۔ عشق پیر فقیر دا مرتبہ ہے، عاشق ایس دے ہن مفعول میاں۔ عشق واسطے رب جہان اتے کیتا آپ فرمان نزول میاں۔ جناب، تشریف لے کے آئے پروگرام وچ تنویر بھٹی راجپوت۔ جناب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام بھائی تنویر، کی حال چال اے؟ امید اے کہ خیریت نال ہوسو، تندرست ہوسو، ہسدے وسدے پئے ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال، اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میری دعا اے اللہ کریم تہانوں سدا سلامت رکھے، ہمیشہ ہسدے رہو، اسے طریقے دے نال دسدے رہو تے کدی تہاڈے نزدیک کوئی غم دا سایہ نہ آوے۔ جناب، اسی انشاءاللہ تعالیٰ پاکستانی ٹائم دے مطابق کچھ ٹائم مقرر کراں گے، 8:30 وجے یوٹیوب توں اسی آن لائن آون دی کوشش کراں گے۔ جتنے کہ احباب سانوں ویکھدے پئے ہو، سانوں سندے پئے ہو، ساڈیاں دعاواں جناب تہاڈے نال نیں۔ ساڈے پروگرام نوں ضرور ویکھنا اے، سننا اے تے ایہنوں شیئر وی کر دینا اے تاکہ زیادہ توں زیادہ لوکاں تک ایہہ جناب پہنچ سکے ایہہ چینل۔ ایہہ چینل بناون دا مقصد جیہڑا اے ساڈا، اوہ جناب تہانوں اسی اوہ وی انشاءاللہ تعالیٰ جیہڑے اگلے پروگرام وچ سارا دساں گے، اس پروگرام دا بناون دا مقصد کی اے۔ جیہڑے تہاڈے میسج نیں، اوہ وی جناب شامل کیتے جاون گے۔ ایہہ بالکل آن لائن ایہہ پروگرام ہونے نیں پنجابی وسیب توں۔ تنویر آکھدے پئے نیں کہ آمین۔ جناب تنویر بھٹی راجپوت آکھدے پئے نیں آمین۔ جناب بہت مہربانی، ساڈیاں دعاواں جناب تہاڈے نال نیں۔ حضور والا، تہاڈے نال میرا سوال اے کہ انسان نوں عقل چلا رہیا یا عقل نوں انسان چلا رہیا اے؟ ضرور جناب اس تے گل کرنا، انسان نوں عقل چلا رہیا اے یا عقل نوں انسان چلا رہیا اے؟ جناب، ایہہ ساڈا اج the topic اے، ضرور اس تے گل کرنا تے جناب، ضرور اس تے میسج کر کے دسنا کہ انسان نوں عقل چلا رہیا اے یا عقل نوں انسان چلا رہیا اے۔ تے جناب، میں اک ایہہ تے تہانوں مثال پیش کردا چلاں۔ اگلے دن اک میرا دوست اک کتا پکڑ کے جا رہیا، میں اوہنوں آواز ماری، میں آکھیا، "یار رک، اک واری میری گل سن کے جا۔" تے اوہنے آکھیا، "جناب، اصل وچ کتا نہیں رکدا پیا۔" میں آکھیا اوہدے تے، میں فوری سوال کیتا، میں آکھیا، "کتے نوں توں پھراون واسطے آیا یا کتا تینوں پھیرن واسطے آیا؟" تے اوہنے جناب جیہڑی میرے نال گل کیتی، اوہنے آکھیا، "گل تے توں ٹھیک کر رہیا، کتے نوں پھراون میں آیا، تے فیر میری مرضی نال کتا جیہڑا ہے اوہ جتھے میں چاہواں اوہ رکے، جتھے چاہواں نہ رکے۔" جناب، اس طریقے دے نال انسان جیہڑا ہے، جتنے چر اپنے عقل دے تابع ہے، جتنی دیر اوہ اپنے عقل دے تابع رہے گا، اتنے چر فیصلے غلط کردا رہے گا۔ تسی عقل نوں اپنے تابع کرو تاکہ تہاڈا ہر فیصلہ جیہڑا ہے اوہ تہاڈی مرضی دے مطابق ہووے۔ اور جدوں وی تسی کوئی دماغ نوں کوئی چیز دیندے ہو تے تہاڈا دماغ اوہنوں اپنے اندر ایکٹیو کرن واسطے، ایکٹیویٹ کرن واسطے جناب 21 دن لیندا ہے۔ 21 دناں چ اوہ چیز تہاڈے اندر انسٹال ہو جاندی ہے اور تہانوں تہاڈا دماغ اسے طریقے دا کر کے رکھ دیندا ہے۔ فرض کرو تسی اگر آکھدے ہو، اپنے آپ نوں اک گل بار بار کردے ہو کہ میں بہت امیر ہاں، میرے کول بڑا پیسہ ہے، میرے کول بڑی مال دولت ہے، تہانوں اندروں اک جواب آوے گا کہ کتھے مال دولت ہے، کتھے توں امیر ہے؟ بجلی بل تاں دتے نہیں جاندے، بچیاں the face تاں بھری نہیں جاندی۔ ہن جیہڑا تہانوں اندروں آواز دے رہیا ہے، اوہنوں کنورٹ کرنا ہے، کیونکہ اسی اوہدے آکھے لگ گئے ہاں۔ تسی اپنے اندر جیہڑی وی انفارمیشن پاؤ گے، اپنے اندر جیہڑی انفارمیشن لے کے آؤ گے، تہاڈا دماغ تہانوں بالکل اوسے طریقے دا کر دیوے گا۔ اور میں چاہنا کہ تسی ہمیشہ پازیٹو سوچ سوچو، نیگیٹو دے بالکل نزدیک نہ جاؤ، کیونکہ نیگیٹو سوچاں جیہڑیاں نیں، اوہ انسان دے دماغ دیاں دشمن نیں اور انسان دے دماغ نوں بالکل اوہ تباہ و برباد، انسان دی پوری لائف نوں، پوری زندگی نوں تباہ و برباد کر کے رکھ دیندیاں۔ جیہڑا پنجابی وسیب چینل دا مقصد جیہڑا ہے تہاڈے سامنے، اس توں پنجابی ثقافت، پنجابی شاعری، پنجابی لوکاں نال جناب تہاڈا میل جول، ایہہ جناب تہاڈا کروایا جانا ہے۔ تے ان شاء اللہ تعالیٰ تہاڈے تعاون دے نال اس چینل نے بہت زیادہ چلنا جے، اور ایہنوں سبسکرائب وی کر لینا۔ جیہڑے دوست سبسکرائب نہیں اجے تک، بلکہ کسے وی نہیں کیتا، بھئی 65 زیادہ توں زیادہ کتنے سبسکرائبر ہو سکدے نیں جناب؟ اتنے کو نیں، اس توں زیادہ 1000 سبسکرائبر نہیں جے پورا ہویا، تے تسی ضرور ایہنوں سبسکرائب کرو تاکہ ساڈا جیہڑا ایہہ پیار دا سلسلہ ہے، ایہہ محبتاں دا سلسلہ ہے، اس چینل دے راہیں اسی اک دوسرے نال محبتاں سانجھیاں کریے اور اک دوسرے دا جناب، اسی اک دوسرے دے نال ایہہ پیار محبت دے سلسلے جاری رہن، کیونکہ محبت ونڈن نال ودھدی ہے اور دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تے محبتاں شیئر کرن واسطے جناب پنجابی وسیب چینل تہاڈا اپنا چینل ہے، ضرور سبسکرائب کرنا، بیل آئیکن نوں وی پریس کرنا اور ہو سکے تے شیئر وی کردے رہنا تاکہ ایہہ سلسلے جاری رہن۔ جناب، میں اک ہور گل دے اُتے تھوڑی جیہی گل کر کے، کتنے لوک مینوں ویکھدے پئے نیں؟ زیادہ جناب چار لوک مینوں صرف ویکھدے پئے نیں جناب، تے ان شاء اللہ تعالیٰ ایہہ تعداد ودھے گی۔ میں گل کرنا چاہ رہیا کہ جیہڑا دھوکا دیون والا بندہ ہوندا ہے، دھوکے وچ بندہ اودوں پھسدا ہے جدوں کسے لالچ دے وچ آ جاوے۔ جدوں جناب کوئی لالچ بندہ کرن لگ پوندا تے سمجھ لو کہ دھوکے باز دا اوہ شکار بن گیا۔ کہ لالچ توں وی خود نوں دور رکھنا ہے، کدی وی لالچ نہیں کرنا کسے گل دا۔ اللہ کریم ہی پورا کر سکدا ہے، اللہ کریم ہی اچھے سبب بناون والا ہے اور اللہ پاک ہی ایہہ سارا معاملہ صحیح کر سکدا ہے۔ بندے دے وس دا روگ نہیں جے، اور اللہ کولوں تسی امید رکھو گے تے ان شاء اللہ تعالیٰ اللہ کریم تہاڈیاں اوہ وی خواہشاں پوریاں کرے گا جیہڑیاں تسی ناممکن سمجھ بیٹھے ہو۔ تے جناب، جیہڑے دھوکا دیون والے لوک نیں، کیویں دھوکا دیندے نیں، میں اوہ اک گل وچ شامل کردا چلاں پروگرام دے۔ جناب، دھوکا دیون والے انج کردے نیں کہ پہلے اوہ کوئی بندے دے نال اس طریقے، جس طریقے ہے مثال لے لو، اک بندے نے اک ہیریاں تے موتیاں دے جڑے ہوئے پیالے دے اُتے جناب بلی بدھی ہوئی، پیالے دے اُتے ہیرے تے موتی جڑے ہوئے نیں۔ ہن ویکھن والے نے جدوں ویکھیا، اوہ کوئی جواہری آ، کوئی بڑا شوقین آ اوہناں موتیاں نوں جانن والا بندہ، اوہنے جدوں ویکھیا، اوہنے آکھیا، بندہ ہے پاگل ہے، جیہڑا ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی دے اُتے جیہڑا بلی بنھ کے بیٹھا ہے، ایہدے کول ہو سکے تے بلی ٹھگ لئیے جناب۔ اوہنے جناب، ہو سکے تے بلی ایہدے کولوں ٹھگیے۔ اوہ لاگے ہویا، اوہنے ذہن وچ خیال کیتا کہ میں اگر ایہدے کول بلی منگاں گا نا، ایہہ مینوں بلی نہیں دیوے گا۔ ایہدے کولوں سب توں پہلے میں اگر ایہدے کول پیالہ منگاں گا تے ایہہ پیالہ مینوں نہیں دیوے گا۔ پہلے میں ایہدے کول بلی منگدا تے بعد وچ کہواں گا کہ پیالہ وی دے دے، توں کی کرنا، چلو میں بلی نوں وی ددھ پیائی رکھاں گا۔ اوہنے بالکل اپنے دھیان دے مطابق، اک سوچ دے مطابق جناب جا کے اوہدے کول اوہنے اوہ منگیا۔ اوہنے آکھیا، یار، بلی دینی، بلی کیویں رکھی ہوئی، کی بس مسئلہ ہے؟ اس آکھیا، اصل وچ میں بلیاں ویچدا۔ اوہنے آکھیا، کنے دی ہے؟ فرض کیتا تسی لا لو بھئی 100 روپے دی۔ اوہنے آکھیا، جی چلو، آ تسی میرے کول پیسے لوو تے بلی مینوں دے دیو۔ اوہنے جناب اوہنوں پیسے دتے، بلی لے لئی۔ جدوں جاون لگا تے اوہنے آکھیا، یار ہن پیالہ وی دے چا، توں کی کرنا، چلو میں ایہدے وچ بلی نوں ددھ پیوائی رکھاں گا۔ تے جیہڑا اوہنے کوئی جواب دتا، اوہ جناب سماعت کرن والا ہے۔ اوہنے کوئی گل کیتی، اوہنے آکھیا، پاگلا، ایہو پیالہ وکھا کے تے پنج بلیاں میں اگے ویچیاں نیں۔ جناب، جیہڑے دھوکا دین والے ہوندے نیں، پہلے لالچ دیندے ہوندے نیں اور بعد دے وچ جیہڑا ہے اوہ جناب لالچ چ لیا کے اپنا مطلب کڈھدے نیں۔ تے لالچیاں کولوں بالکل دور رہنا چاہیدا ہے اور اپنے آپ نوں سکیور رکھنا چاہیدا ہے۔ میں شعر پیش کردا چلاں تے اس توں بعد ریاض عالم صاحب وی ساڈے نال نیں، اوہناں نال وی گفتگو تہاڈی میں کروا دینی ہے۔ پنجابی وسیب پوری جیہڑی ٹیم ہے، اوہ جناب پنجابی چینل تے آ چکی ہے۔ تے پنجابی چینل توں ان شاء اللہ تعالیٰ اسی آن لائن آؤندے رہواں گے اور تہاڈیاں تے ساڈیاں جیہڑیاں محبتاں نیں، اوہ چلدیاں رہن گیاں کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، اور گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگھ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا ہے چھوراں نال۔ 90 سال the make up کر کے بابا رلدا اے چھوہراں نال۔ ایہہ جناب تنویر بھٹی راجپوت میسج بھیج رہے نیں اور اس اتے کنا مشترکہ ٹی وی، السلام علیکم۔ جناب مشترکہ ٹی وی نے جناب سانوں میسج کیتا اے۔ مشترکہ ٹی وی، اللہ کریم تہاڈے وی چینل نوں جناب چار چن لاوے، ہسدے رہو، وسدے رہو تے اسے طریقے دے نال دسدا رہوے مشترکہ ٹی وی۔ تے ہور ساڈے نال کیہڑے کیہڑے نیں جناب؟ جناب نویں چینل والے تشریف لے گئے، 5 اے جی۔ 5GG GG۔ جی، 5GG GG۔ تسی جناب اوہ چینل والے ساڈے نال جناب تشریف لے کے آئے۔ جی آیاں نوں، خوش آمدید جناب، پروگرام وچ آمد دا بے حد شکریہ۔ تسی پروگرام وچ آئے، چنگا لگا۔ اچھا، میں شعر پیش کردا پیا سوں کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگھ وڈھایاں ووڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا اے چھوہراں نال۔ 90 سال the make up کر کے بابا رلدا اے چھوہراں نال۔ تے جناب اک دو شعر ہور میں پیش کرنا چاہ رہیا تے فیر جانا چاہ رہیا ریاض ارم دی طرف۔ جتنے کہ سانوں چینل ویکھدے پئے نیں، مشترکہ ٹی وی اے یا 5G جی علی، 5G جی علی۔ جناب، ایہہ چینل سانوں ویکھدا پیا، اللہ کریم تہانوں وی دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ تسی سلامت رہو، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو تے اسے طریقے دے نال دسدے رہو۔ ایہہ اسی لائیو دا جیہڑا چارہ کیتا جناب، روزانہ انشاءاللہ تعالیٰ اس یوٹیوب چینل توں اسی لائیو آون دی کوشش کراں گے اور تہاڈے نال پنجابی ثقافت کراں گے شیئر کہ پنجاب وچ کی ہوندا پیا۔ اج کل تاں خیر کنکاں دا دور دورہ چل رہیا اے، لوک کنکاں وڈھی جا رہے نیں، گاہی جا رہے نیں۔ اللہ پاک انہاں نوں وی سلامت رکھے۔ اک دو شعر ہور تسی سماعت کرو اور اپنے سینیاں نوں جناب ٹھارو کہ شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے۔ شبنم خبرے کی کہہ گئی اے، سارے پھل انگارے ہو گئے۔ طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ اوہ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ تے جناب چلیے ریاض ارم دی طرف، انہاں کولوں سندے آں انہاں دا کلام۔ تساں کتے نہیں جانا، ویکھدے رہنا، سندے رہنا اپنا پروگرام پنجابی وسیب۔ ایہہ پنجابی وسیب چینل توں جناب اسی آن لائن ہی انشاءاللہ تعالیٰ اسی کوشش کرنی کہ آن لائن دوستاں دے نال تہانوں ملایا جاوے اور ٹیلنٹ تہاڈے نال شیئر کیتا جاوے۔ آؤ جناب چلیے ریاض ارم دی طرف، انہاں کولوں سنیے انہاں دا کلام، اوہ کی آکھدے نیں جناب اس حوالے دے نال۔ السلام علیکم احباب، کی حال چال نیں؟ امید اے کہ ٹھیک ہوسو۔ تنویر بھٹی صاحب ساڈے فیس بک دے لسنر ایتھے تشریف لے کے آئے تے بڑی خوشی ہوئی جناب۔ تنویر بھٹی صاحب، تسی پروگرام نوں ویکھدے پئے او، سانوں سندے پئے او جناب، بڑیاں نوازشاں۔ اچھا، تے ویسے لوگاں کولوں پچھو، دسو کہ ایہدا رزلٹ وغیرہ۔ اچھا، میں پچھدا جناب، بالکل۔ ایہدا جناب جیہڑا رزلٹ وغیرہ تہاڈے کول پہنچ رہیا اے، اوہ کس طرح دا پہنچ رہیا اے، ایہہ وی سانوں ضرور جناب آگاہ کرو، تاکہ سانوں پتہ لگ سکے کہ رزلٹ کس طرح تہاڈے کول پہنچ رہیا اے۔ ساڈے کول تاں جناب بہتر آ رہیا اے، ایتھے کیمرے دی سکرین توں جیہڑا اسی ویکھدے پئے آں، سانوں بہترین رزلٹ جناب معلوم ہو رہیا اے، لیکن تہاڈے کول کس طرح دا آ رہیا اے، ایہہ سانوں تساں دسنا اے جناب۔ رزلٹ کیویں دا آ رہیا اے، ایہہ لازمی دسو۔ اوہدے نال نال میں وی اعلان کردا جاواں کہ ہن اساں ریگولر طور تے ایتھوں جناب آن لائن ہویا کرنا اے انشاءاللہ تبارک و تعالیٰ۔ تے پروگرام دا جیہڑا ٹائم اے، ٹائمنگ دے حوالے نال اسی آپس وچ گفتگو کر رہے آں۔ تے انشاءاللہ تبارک و تعالیٰ تھوڑی دیر تک اساں ایہہ وی ڈسکس کر لینی اے چیز کہ کیہڑے ٹائم آن لائن ہونا اے۔ ادھا گھنٹہ ہوئیے، 15 منٹ ہوئیے، گھنٹہ ہوئیے، 2 گھنٹے ہوئیے، اساں ہن فیس بک پہ ایتھوں، یوٹیوب توں لازمی آن لائن ہویا کرنا اے۔ اس توں پہلے اسی فیس بک توں شام 7 توں 8 بجے تک جناب روزانہ پروگرام کرنے آں، تے ہن ایہہ پروگرام باقاعدہ طور تے یوٹیوب توں وی اسی لائیو کیتا کرنا اے۔ تے جناب جیہڑے ساڈے فیس بک دے لسنر سانوں بعد وچ سنن، انہاں نوں ایہہ گزارش اے کہ تسی یوٹیوب چینل ساڈا جیہڑا پنجابی وسیب اے، ایہنوں ضرور جناب سپورٹ کرو، ایہنوں سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو جناب، تاکہ ساڈی ویڈیو زیادہ لوکاں تک پہنچے۔ اوہدے نال نال میں ایہہ وی گل کردا چلاں کہ ایتھے فی الحال دوستاں دی تعداد گھٹ مینوں نظر آ رہی اے، تن چار بندے ہی ویکھدے پئے نیں، لیکن ایہہ وی پہلے دن میں سمجھنا کہ تسلی بخش اک تعداد اے، کیونکہ تن چار بندیاں دا ویکھنا وی یوٹیوب تے محال اے، کیونکہ اج کل دا جناب پیکجاں دا وی بڑا رولا اے، کیونکہ کرونا دا دور دورہ اے، تے اللہ پاک پناہ دیوے جناب۔ میں چند شعر پنجابی ثقافت دے حوالے نال تہاڈی خدمت وچ پیش کر کے اجازت لین لگا کہ نہ پچھ پنجاب دے پترا، تیری دھرتی دا کی حال، ایتھے مٹی رنگ وٹا گئی، ایتھے پانیاں دا پیا کال۔ توں چھڈ آیوں پنجاب نوں، آ وسیوں وچ پردیس، تیری روز اڈیکاں کردا او جھلیا تیرا دیس۔ تینوں بھلے ہل پنجالیاں، تینوں بھلے کوکی بیر، توں دیس نوں مندڑا آکھدا، تینوں دھرتی ماں نال ویر۔ تیری دھرتی ماں دے ہو گئے ڈاڈھے مندڑے لیکھ، ایہدے دریاواں تے بندشاں، آ اجڑیا راوی ویکھ۔ جنہاں دیس توں جاناں واریاں، انہاں کھٹے اچے ناں۔ موکھا تے سوجا بدرو، مراد تے احمد خاں۔ تینوں قیدی کیتا ڈالراں، تینوں ڈھیر پیسے دی بھکھ۔ میری اکھ نال اکھ ملا کے سن دھرتی ماں دے دکھ۔ تیرے ورگے کئی پھیر گئے دیس اپنے توں مکھ۔ جے محنت ایتھے کردے نہ رہندی کوئی بھکھ۔ سن دیس پنجاب دے شکریا، ایتھے کرگساں دا ای راج۔ ایتھے شودے تخت نشین نی، سر کوڑیاں دے ای تاج۔ سانوں واریاں کر کر لٹدے پئے نت سیاستدان۔ ایہہ ثانی سب فرعون دے، شداد ابلیس شیطان۔ سانوں اوہ وی جنگلی آکھدا جے بخشی اساں پہچان۔ سانوں رہبراں دی پئے تھوڑ گئی، اوہ بن بیٹھا پردھان۔ سب بھل اپنی تہذیب نوں، ہن بدلی جاندے بھیس۔ بھانڈے وک گئے پتل کانہہ دے، نہ رہ گئے مجنوں کھیس۔ دور ہو گئے ددھ تے کنگ توں بے جان ہوئے سریر۔ نہ رانجھا مجھاں چاردا، نہ رڑکے ددھ ہن ہیر۔ کی کراں مٹدی تہذیب دا، دس کس نوں دیواں دوش۔ ساڈا جدت سب کجھ کھا گئی، سانوں آئی نہ ہن تئیں ہوش۔ ساڈا جدت سب کجھ کھا گئی، سانوں آئی نہ ہن تئیں ہوش۔ جناب، میں آخری اک پیغام نال تہاڈے کول اجازت لین لگا۔ اسی تھوڑی دیر توں بعد ویڈیو دی صورت وچ ایتھے اپنا جیہڑا پنجابی وسیب یوٹیوب چینل توں اساں پروگرام کرنا ہے، اوہدی ٹائمنگ جناب تہاڈے نال شیئر کر دینی ہے۔ تے روزانہ جناب اسی روزانہ دی بنیاد تے توں پروگرام کیتا کرنا ہے۔ جناب پروگرام نوں لازماً لازماً تساں ویکھنا ہے، نال اینوں شیئر وی کرنا ہے۔ آؤ جی چلنے آں محمد علی خضر دی طرف۔ جی، ریاض احمد ارم صاحب اپنا کلام وی پیش فرما رہے ہن اور پیغام وی دے رہے ہن۔ جی بالکل ٹھیک آکھدے پئے ہن، اسی ایہہ پروگرام روزانہ دی بیس تے آن لائن پروگرام کرنا ہے اور یوٹیوب دی دنیا دے وچ انشاءاللہ تعالیٰ ایہہ بڑا کمال دا تے بڑا اک تہاڈی تعاون دے نال اک نام کمائے گا۔ جناب، تہاڈے کول اجازت لینی ہے، اسی پروگرام the schedule seat کر کے فیر انشاءاللہ تعالیٰ باقاعدگی نال انشاءاللہ تعالیٰ یوٹیوب توں اسی آن لائن ہویا کراں گے۔ اجازت دیو، ملدے آں انشاءاللہ تعالیٰ کل فیر۔ اک اوہ جیہڑا ٹائم ہے تہانوں دس دتا جاوے گا۔ لے او یار حوالے رب دے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ اجازت دیو، تہاڈا تے ساڈا اللہ بیلی۔